گل ہجر دی جد بھی چلی تیرا ذکر لازمی ہوئے گا، گل ہجر دی جد بھی چلی تیرا ذکر لازمی ہوئے گا۔ کی ہویا میرا پیار جے رسیا، تو بھی تاں پریت نوں پوئیں گا۔ کبھی تاں تھوڑی جی سیریس ہے جی، خونخار جانور کہندے نے، ہمیشہ یہی کیا جاندہ کہ جانوراں تو انسان نوں خطرہ، پر جیڑا انسان تو انسان نوں خطرہ ہوتا پہ کی کرے؟ جانور تو ودھ کے خونخار ہے آدمی، جانور تو ودھ کے خونخار ہے آدمی، مارے اپنی ہی جات نوں، کرے سب نوں کھوارے آدمی۔ کتے پانی نوں بھی ترسن بچے، کتے پانی نوں بھی ترسن بچے، کتے خون بہے وانگ ندیاں دے، کتے لاشاں دا بھی مل پہ جاندا، کتے رل جائے وانگ ندیاں دے۔ روٹی کھو معصوماں دے ہتھوں، خریدتا ہتھیار ہے آدمی، جانور تو ودھ کے خون کھا گیا آدمی۔ ترم بولی تے رنگ کدی، ترم بولی تے رنگ کدی، کتے رولا ہے سرحداں دا، تلک ٹوپی کرپان کدی، کتے رولا ہے تے پگاں دا۔ واہ واہ بہت اچھا۔ ترم بولی تے رنگ کدی، کتے رولا ہے سرحداں دا، تلک ٹوپی کرپان کدی، کتے رولا ہے تے پگاں دا۔ کیوں کردا نہیں سانجی دستار ہے آدمی، بہت اچھا بہت اچھا، جانور تو ودھ کے خون کھا رہے آدمی، بہت اچھا۔ تھینک یو جی۔ دیوالی نو کتے اگ لگ جائے، دیوالی نو کتے اگ لگ جائے، بم چل دے نے عیداں تے، دیوالی نو کتے اگ لگ جائے، بم چل دے نے عیداں نو، جیوں دے جی کوئی قدر نہیں کرتا، پھر تگمے بنا شہیداں نو۔ بہت اچھا بہت اچھا۔ مرن پچھوں کردا کیوں ستکار ہے آدمی، بہت اچھا، جانور تو ودھ کے خون کھا رہے آدمی۔ ماں دی اکھ دا چانن مک جائے، ماں دی اکھ دا چانن مک جائے، جد پت کسے دا مر جائے، نو پیاہی جد چوڑا توڑے، وسن تو پہلا اجڑ جائے، بچیاں نو یتیم بنا، بچیاں نو یتیم بنا، پھر بھی ہوندا نہیں شرم سارے آدمی، جانور تو بہت اچھا۔ کدی دکھ سکھ سارے رل کے ونڈن، کدی دکھ سکھ سارے رل کے ونڈن، توڑی نہ آس ربا، ہر گھر وچ بس خوشیاں وسن، پریت دی ارداس ربا۔ کاش کوئی دن ایسا بھی آوے، کاش کوئی دن ایسا بھی آوے، ونڈے پیار پیار بس پیار ہی آتی، جانور تو بہت اچھا بہت اچھا بہت اچھا۔